برتن لیاؤ اپنے۔ ہور ساری خیر خیریت؟ تسیں دسو، ٹھیک ٹھاک جے؟ صحت تہاڈی کیویں آ؟ بس ٹھیک ہے جی، ہن اک واری تاں صحت ڈاؤن ہو گئی۔ کوئی نہیں، اللہ پاک خیر کرے گا انشاءاللہ۔ بھائی، کی چاہیدا؟ ترپال یا ٹینٹ۔ ٹینٹ۔ تہاڈے کول پرسوں تک پہنچ جاؤگا ٹینٹ، انشاءاللہ تعالیٰ، رب نے چاہیا۔ اتلا مسئلہ ہے، ہور تاں گل کوئی نہیں۔ اسیں درختاں تھلے وی بہہ جائیے، جیہڑے باہر آ جاندے نیں تے بڑے ذلیل ہو جاندے۔ ہاں۔ بس ایہہ گل۔ چلو، اللہ پاک نے چاہیا تے تہانوں ٹینٹ اسیں پہنچا داں گے۔ ہاں جی۔ ایہہ کی کہندے ہوندا بھئی، جو رب نے کیتا نا، تے اوہنے سارا کجھ بہتر کرنا۔ بالکل جی، بالکل۔ ایہہ اللہ دی جیویں مرضی ہے۔ بندے دا تے ایہدے چ قصور کوئی نہیں۔ تے مہربانی تہاڈی۔ نہ، نہ، مہربانی۔ نہیں، ایہہ بڑی مہربانی بھائی جی، ایہہ سوچ ہی جیہڑی ہے نا، بڑی کوئی اعلیٰ سوچ ہے کہ اک بندہ یار مصیبت چ ہے تے اوہدی مدد کرنی۔ ایس توں وڈی ہور کجھ وی نہیں۔ مدد رب دی ذات نے کرنی بابا جی۔ اللہ تعالیٰ وی خوش ہوندا ہے۔ جی، جی۔ تے جیہڑے مصیبت چ بندے نیں، اوہ وی خوش ہوندے۔ اللہ تعالیٰ، اللہ پاک کرم کرے۔ اللہ نے مصیبت پائی ہے تے اوہنے ہی کٹنی ہے۔ ہاں جی۔ بس ساڈے واسطے دعا ضرور کر دیو۔ اللہ تعالیٰ ایہدا انشاءاللہ صلہ دیوے گا۔ ہیلو۔